جی لالا جی، کی حال چال اے؟ میں کہیا کی کوئی صورتحال اے بکریاں دی؟ کی ریٹ چل رہیا اج کل؟ کی ریٹ ایندا؟ کیہڑے دا؟ ایندا۔ ایندا؟ ہاں جی۔ ایہناں 1.5 لکھ۔ 1.5 لکھ روپیہ۔ تے منڈی کی صورتحال اے؟ کسٹمر دی کی صورتحال اے؟ کسٹمر ہالے ڈھلا مسا ہی اے جی۔ ڈھلا مسا ہی اے؟ ہاں جی۔ کسٹمر کوئی نہیں ہیگا فی الحال؟ نہیں جی نہیں۔ 1.5 لکھ جیندا منگے، اوندا 70,000 لا دینے جی۔ اچھا۔ ہاں جی۔ جے 1.5 لکھ منگیے، اوندا 70,000 روپیہ لا دینے۔ ہاں جی، ہاں جی۔ ایندا مطلب اے کسٹمر ایس ٹائم نہیں آیا کوئی۔ ہاں جی۔ آ ویکھو جی، ایہہ بکرے کھلوتے نیں۔ آ بھائی ایہہ کہہ رہے نیں جیندا 1.5 لکھ منگیے تے کسٹمر 70,000 روپیہ لاندا اے۔ 70,000 اس گلوں لگا رہیا اے کہ منڈی وچ جیہڑا اے نا جانور دیکھو زیادہ نیں تے جیہڑے ہے نہیں، کسٹمر کوئی نہیں ہیگا، گاہک کوئی نہیں ہیگا۔ اچھا بھائی، کنے جے بکرے شترے لے کے آندے، بکرے لے کے آندے او تسی؟ بکرے ماشاءاللہ جی 50 لیاندے نیں، کچھ آ گئے نیں، کچھ آ رہے نیں جی۔ اچھا، تے کوئی سیل وی ہویا کہ نہیں ہویا؟ نہیں، ہالے فی الحال کوئی نہیں ہویا جی۔ کس ٹائم دے بیٹھے ہوئے؟ کنی دیر ہو گئی اے؟ آ تھوڑی دیر ہی ہویا آیا تے باقی مال آ رہیا جی۔ اج اڈا لایا اے ماشاءاللہ۔ ایہہ جی، اج آئے نیں تے اڈا وغیرہ لگایا ایہناں، لیکن بکرے جیہڑے نا سیل ہالی اک وی نہیں ہویا ایہناں دا۔ کہندے ریٹ کسٹمر دے نال نہیں بن رہیا ایس ٹائم، کیونکہ ایہہ سر مہنگا خریدیا اے تسی جی؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ مہنگا خریدیا اے تے کسٹمر اینا ریٹ نہیں دے رہیا۔ 1.5 لکھ دے بکرے دا 70، 80 ہزار، 60 ہزار اینا ریٹ دے رہے نیں۔